خیر ہے کی؟ اللہ معاف کرے، اگ لگ گئی، ایں بھجیا آنا بھج تے آ۔ چاچا آیا ہے۔ تے چاچا آیا تے اوہنوں بھا بھو، اوہنوں کوئی چاہ پانی پوا، توں اورا منہ چا تے آ گیا ہے۔ نہ بھائی، او بڑا گرم آ، تپیا کھڑا۔ میں نہیں اوہنوں چاہ پانی پواندا، توں ہی اوہدے نال کوئی گل کر۔ تپیا کھڑا؟ تے ہور غصے چ لگدا پیا تے اورا آندا پیا سی ابلی تمبے۔ میں اوہنوں آکھیا بھئی بہہ جا تے او بیٹھا ہی نہیں۔ چل آکھ ہاں، کی رولا ہے، اورا آ۔ پتہ نہیں پتر ہن تیرے چاچے نوں کی ہے، کیوں اینا گرم ہے بھئی اوہنے بہہ تے پانی وی نہیں پیتا۔ او وڈے بھائیا، میں تیرے ونے آیا۔ حکم کر چھوٹا بھرا، توں گھرے پویں آ، میں گھرے ہی آندا پیا۔ اسی کوئی گناہ کر بیٹھے آں، ساڈے پلے پا۔ کی ہویا، کی گناہ کر بیٹھے نے؟ میں کوئی آکھیا تسی گناہ کیتا ہے؟ تیرے ونے منگنی کر تے اسی گئے ہی پھس ہیں۔ اوندا کوئی حل کڈھ یار۔ آ چھوٹے ویر، میں ہن کی حل کڈھاں؟ میں اوسے ہی رولے چ ہاں۔ تینوں پتہ ہے میرے کول ذاتی رقبہ تے ہے کونی، ٹھیکے والا رقبہ ہے، کنک the rate نہیں لگیا، ٹھیکیدار نوں ہالی پیسے دیون والے پئے نے۔ میں سر ماردا پھرنا، مینوں وی پتہ ہے اولاد جوان ہو جاوے تے شادی کر دینی چاہیدی ہے، مینوں وی بڑی فکر ہے، پر میرا کدھرے ناں نہیں اڑدا پیا۔ جیویں ہی اڑدا ہے، میں سب توں پہلے ایہہ کرساں۔ بھائی، ایہہ بہانے بوہنے نہیں چلنے، ویاہ آپاں سوہنا کرنا ہے، ٹھیک ہے؟ ساڈے وی تعلقات بڑے ہن، 300 بندہ اسی لیاونا ای، تے شادی ہال چنگا بک کریں توں، ٹھیک ہے؟ تے اج کل مہندیاں موہندیاں دا وی دور ہے، مہندی سجا تے وی لیاویں، ٹھیک ہے نا؟ اے پتر، میرے کولوں، توں میرا نکا ویر ہیں، تینوں میرے بڑے حالات دا پتہ ہے۔ میرے کولوں 300 بندے نوں روٹی تے ہال، میرے کولوں تے اک واری گھر دی روٹی اوکھی ہوئی کھڑی ہے تے میں مہندی تیری سجا تے کتھوں لیاساں؟ مڑ ایویں کر، جے تینوں کاہل ہے، جے تیرے گھر دے تینوں کردے نے تنگ، مینوں پتہ ہے توں سوانی دے ہتھوں مجبور ہے، تیرا وی نہیں گناہ، تے مڑ آپاں ایویں کر لینے آں بھئی آپاں شریعت محمدی دے مطابق شادی کر لینے آں۔ او نہ نہ بھراوا، او ہن دور ہی نہیں رہیا۔ ایہہ نہیں چلنی گل تیری۔ اوئے بھراوا، کی گل کر دتی توں آہنا ہن دور نہیں رہیا؟ او دور تاں ہمیشہ شریعت محمدی دا ہے۔ جے اسی شریعت محمدی تے چلیے، اسی او شادی کریے جیہڑی حضرت بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا اور حضرت علی علیہ السلام دی شادی ہوئی ہے، تے سانوں آہ مسئلے پریشانیاں ہون ہی نہ۔ آہ جیہڑے اسی پھسے جانے آں، اسی ڈبے جانے آں قرضیاں چ، اسی ڈبیے ہی نہ جے اسی شریعت محمدی تے چلیے۔ شریعت محمدی تے ساڈی زندگی دے اندر آسانیاں لیاندی ہے، تے توں آہنا بھئی او دور ہی گیا۔ کیہڑی گل کیتی ہے؟ او یار، چھوہر تینوں پتہ او آکھے گا میرا ویاہ دھوم دھام نال کرو، تے نہ اوویں نہیں کیتا جاندا، توں کوئی ایہدا حساب لا، ٹھیک ہے نا؟ اوئے اوئے بھراوا، میری گل سن، آپاں فرض ادا کرنا ہے، آپاں سنت ادا کرنی ہے۔ جویں توں آہنا ہے، ایویں اپنے کولوں جیہڑے حالات نے، جویں مہنگائی ہے، جویں میرے حالات نے، جویں میں قرضے چ ڈبیا پیا، میرے کولوں اک واری گھر دے کپڑے نہیں لئے جاندے۔ ایویں نہیں اپڑیا جانا۔ آپاں اک طریقے نال ہی شادی کر سکنے آں بھئی آپاں شریعت محمدی دے مطابق شادی کر لئیے۔ میں تیری منت کرنا، توں من لے، توں آہدے پتر نوں وی سمجھا، انہاں کماں چ کچھ نہیں رکھیا۔ جیہڑا توں پتر دے ویاہ تے خرچہ کرنا ہے نا گھنا، چلو تیرے کولے چار آنے ہن، مینوں پتہ ہے، اوہنوں آکھ آپاں ویاہ تے نہیں اونا گھنا خرچہ کردے تے اوہنوں کوئی پتر نوں کاروبار کروا دے۔ او چھوٹے ویر، آپاں شریعت محمدی دے مطابق شادی کر لئیے، اپنا فائدہ ہے دوواں گھراں دا۔ او نہ بھراوا، میرا جواب بھئی، 300 بندے دی روٹی، چنگا شادی ہال بک کروا، چھوہر نوں موٹر سائیکل دے، جہیز وی دے تے چھوہری نوں سونا وی پا، فیر ٹھیک ہے، آپاں رشتہ کر لیساں، نہیں تاں میرے ونوں جواب بھئی، اج وی تے کل وی۔ ٹھیک ہے نا؟ سمجھ لگ گئی ہے؟ تے میں آ جاندا پیا، ایہہ سوچ لے توں۔ اوئے ابا، تینوں خیر ہے؟ تیرا بھرا تیرے نال رشتہ توڑ تے چلیا تے توں چپ کر تے ہکا بکا ہو تے کھڑا ہے۔ اوئے ابا، آپاں اج دے وچھڑے قیامت تک نہیں مل سکاں گے۔ اوئے پتر، اج دے وچھڑے تاں قیامت تک نہیں مل سکاں گے، پر جے اج شریعت محمدی نال رشتہ توڑ کے میں ایہدے نال رشتہ جوڑ لواں تاں قیامت وی میرے تے عذاب بن کے اترے گی۔ ایہہ پتر جاندا ہے تے ایہنوں جان دے۔ پتر، توں شریعت محمدی نال رشتہ جوڑ کے رکھ۔ آپاں نوں اللہ کوئی ایہہ جیہا دیوے گا جیہڑا شریعت محمدی نوں منن والا ہووے گا تے اپنے نال اوویں رشتہ جوڑے گا جیویں شریعت محمدی کہندی ہے۔ پتر، آپاں تاں اوہدے نال غلط نہیں نا کیتا۔ اج اوہدے کول دولت ہے، پیسہ ہے، اوہنوں پیسے دا خمار ہے۔ اج اوہدے کول سوشل سٹیٹس ہے، اوہ آہندا میرا باہر معاشرے چ اک مقام ہے، لیکن اوہنوں ایہہ نہیں پتا کہ اصل اس معاشرے دی بنیاد رکھن والی جیہڑی ذات ہے، اوہ شریعت محمدی دی ذات ہے۔ اوہدے نال رشتہ توڑ کے جا رہیا ہے۔ پتر، اوہ جاندا ہے تے اوہنوں جان دے۔ آپاں ایہدے نال، بھرا نال تاں رشتہ توڑ سکنے آں، پر شریعت محمدی نال رشتہ نہیں توڑ سکدے۔ آپاں نہ حرام نال کما کے اوہدا گھر بھر سکنے آں، نہ آپاں حرام نال کما کے آہدا سوشل سٹیٹس اچا کر سکنے آں۔ آپاں حلال طریقے نال زندگی گزارنی ہے۔ اللہ کوئی ایہہ جیہا بندہ دیسی جیہڑا شریعت محمدی دی قدر کردا ہووے گا تے اپنیاں گلاں نوں سمجھے گا تے اپنے نال چلے گا۔ آ جا، توں پریشان نہ ہو، اللہ خیر کرسی۔